بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دو خبراں بڑیاں اہم نیں۔ پہلی تے حکومت نال ٹی ایل پی دے کامیاب مذاکرات تے دوجی گل آزاد صحافت دی اے، جیہدے اتے بہت سارے سوالات اٹھ رہے نیں۔ کجھ دن پہلاں جدوں سعد رضوی ہوراں دی گرفتاری ہوئی تے میں اودوں وی ایہو گل کیتی کہ حکومت بیشتر فیصلے سوچوں سمجھوں بغیر کردی اے۔ پہلاں اپنی نالائقی نال کھلارا کھلار کے سوچدی اے کہ ہن ایہنوں کیویں سمیٹیا جائے۔ حکومت توں ٹی ایل پی تے تحفظ ناموس رسالت والے معاملے اتے وی اپنی نااہلی دا کھلارا سمیٹیا نہیں گیا۔ فیر اس دوران ہنگامیاں دا جو طوفان اٹھیا، قتل و غارت ہوئی، ایہناں حالاتاں نوں وی حکومت نے بڑی نالائقی نال ہینڈل کیتا۔ ایہہ معاملہ آسان طریقے نال وی نبھایا جا سکدا سی، پر حکومت چونکہ ایڈوانٹیج پسند واقع ہوئی اے، اس کر کے اخیر تیکر انتظار کیتا گیا کہ جدوں تک حالات پوری طرح وگڑ نہیں گئے، عقل نال مشورے نوں حرام سمجھیا گیا۔ خان صاحب ہوراں وی خطاب وچ اینی عجلت دا مظاہرہ کیتا کہ جیویں اوہ ٹی وی اتے آ کے گل نہ کردے تے خورے کی ہو جانا سی۔ جیہڑیاں گلاں اوہناں کیتیاں، اوہی سب کجھ اوہناں دے حکومتی ترجمان وی کر رہے سن۔ میرے جیہے جیہڑے اوہناں دے ہمدرد تے بہی خواہ نیں، اوہ ہمیشہ ایہو چاہندے نیں کہ وڈے خان ہوری تقریر نہ ہی کریا کرن، کیونکہ اوہناں جد وی خطاب فرمایا، کوئی اجیہی گل ضرور کیتی جیہنوں اوہناں دے مخالفاں چھج پا کے چھٹیا۔ بہرحال، جو ہویا اوہ نہیں سی ہونا چاہیدا۔ جے ہن ہو گیا اے تے آئندہ اجیہی حکمت عملی اپنائی جائے کہ فیر دوبارہ نہ ہووے۔ ٹی ایل پی ہووے یا کوئی دوجی جماعت، اوہنوں وی خیال کرنا چاہیدا اے کہ بھئی، آقائے دو عالم دی عظمت دی گل کردیاں اجیہیاں حرکتاں نہیں کرنیاں چاہیدیاں جنہاں دا مل لکائی نوں تارنا پوے۔ اج ٹی ایل پی نال معاہدہ ہونا بھاویں چنگی گل اے، پر اوہناں دی اشک سوئی کون کرے گا جیہڑے جانوں گئے، جیہڑے عمر بھر لئی اپاہج ہو گئے، جنہاں دی عمر بھر دی کمائی نوں اگ لا کے ساڑ دتا گیا، جنہاں دے کاروبار تباہ کیتے گئے، اوہناں نوں ہرجانے کون دے گا؟ میرا سوال اے کہ جد حکومت تے ٹی ایل پی وچکار مذاکرات ہو رہے سن، اس ویلے اس ماڑے بندے دا کوئی ترجمان کیوں نہیں سی جیہڑا اس ہجوم یا حکومت دی نالائقی ہتھوں برباد ہویا؟ اس ماڑے دا کوئی کدے وی والی وارث نہیں ہویا۔ ایہناں مفاداں دیاں کھیڈاں وچ اس دا مفاد ہمیشہ ہی گواچیا رہیا۔ بہرحال، ناموس رسالت اتے ساڈے ماں باپ، بال بچے، مال و متاع سب قربان۔ پر خدارا اس عظیم مقصد نوں اپنے سیاسی عزائم لئی نہ ورتو۔ عشق رسول دا ناں لے کے لوکاں دے جذبات نال نہ کھیڈو۔ دینداری نوں دنیاداری بناؤ گے تے رب تے رب دے رسول دے سامنے کی منہ لے کے جاؤ گے؟ اس دوران جیہڑا دوجا معاملہ سامنے آیا، اوہ آزاد صحافت دا گل گھٹنا سی۔ اک بنے پورے ملک وچ اگ لگی ہوئی سی تے دوجے پاسے ساڈی حکومت دے افلاطون مشیر نیشنل میڈیا اتے پابندی لا کے لکائی نوں سچ جانن دے حق توں محروم رکھ رہے سن۔ دعوے نال آکھنا واں کہ جس بدبخت نے وی میڈیا اتے پابندی دی گل کیتی، اوہ ریاست دا سکا نہیں سی۔ اس بدبخت نے ملک دشمناں نوں سوشل میڈیا اتے جھوٹے پراپیگنڈے دا موقع دتا۔ اوہ حکومت دے نال نال پوری قوم دا مجرم اے۔ اوہنوں گلمیوں پھڑ کے اوہتوں وی اس سازش دا حساب لینا بہت ضروری اے۔ میڈیا دے بلیک آؤٹ نے اجیہا تماشا لایا جیہنے ہر شخص نوں پریشان کرن دے نال نال حکومت نوں گالاں کڈھن دا موقع تے تحریک دتی۔ تے سچی گل وی ایہو ہی اے کہ زیادہ لوکاں نے حکومت نوں گالاں کڈھ کے ہی دل دی ہواڑ کڈھی۔ بہرحال، ایہہ معاملہ وقتی طور اتے حل ہو گیا اے، پر اجے بہت سارے مسائل نیں جیہڑے حکومت توں عقل دے استعمال دا تقاضا کر رہے نیں۔ حکومت دے نال نال ٹی ایل پی نوں وی سوچنا پوے گا کہ اوہنے ہن کیہڑے پاسے جانا اے۔ جے عملی سیاست کرنی اے تے فیر سیاسی سوچ وی بالغ کرنی پوے گی۔ رسالت مآب دی عظمت دا جھنڈا چکنا اے تے فیر اوہناں دے احکامات دے مطابق اپنے کارکناں دی تربیت کرن دا فرض وی نبھانا پوے گا۔ نرے جذبات ہی کافی نہیں۔ اینا ہی نہیں کہ اپنے بھراواں دی ملکیت نوں اگاں لا دیو، پولیس والیاں نوں مار دیو یا سڑکاں اتے زنانیاں تے بالاں نوں ذلیل کرو تے فیر اس عمل نوں تحفظ ناموس رسالت دی تحریک دا ناں دے دیو۔ نہیں بیلیو، انج نہیں۔ تہانوں سیاسی سوچ تے شعور نال اوہ عمل اپنانا پوے گا جیہڑا سیدنا ابوبکر تے جناب عمر دا سی۔ اوہ تربیت تے سوچ جیہڑی شیر خدا مولا علی نے دتی۔ قوت دے اظہار دے نال نال شعور تے علم وی ضروری اے۔ اپنے کارکناں دی اخلاقی، علمی، سیاسی تربیت دے نال نال لکائی دی سیوا دا سبق وی دیو۔ بہرحال، مینوں اوہناں لوکاں نال ہمدردی وی اے تے دکھ وی، جیہڑے حکومتی نالائقی تے مشتعل ہجوم دے ہتھوں پریشان ہوئے۔ اوہ لوک جیہڑے بھن تروڑ کرن والیاں توں وڈے تے سچے عاشق رسول سن۔ بہرحال، جو ہویا سو ہویا۔ ہن دوواں دھراں نوں خلوص نیت نال اس عظیم مقصد یعنی ناموس رسالت لئی بندے دے پتراں وار اوہ ذمہ داری نبھانی پوے گی جیہڑی ہر مسلمان اتے فرض اے۔ فرانس، ناروے یا ڈنمارک سنے کوئی وی ملک ہووے، اوہنوں ایہہ باور کرانا جائے کہ ساڈے لئی اپنے آقا دی ناموس توں ودھ کجھ ہی نہیں۔ سارے اسلامی ملک اکٹھے ہو کے ناموسِ رسالت دا جھنڈا چکن۔ جیہڑا ایس جھنڈے دی چھاویں نہ آوے، اوس لعنتی دا بائیکاٹ سارے مسلمان کر دین تے ویکھو فیر فرانس کتھے کھلوتا اے تے یورپ کتھے جاندا اے۔ لوڑ اے تے بس فرقیاں دے رولے توں اگے نکل کے اتحادِ امت دی سوچ نوں رہنما کرن دی۔ سعودی عرب، ترکی، ایران، انڈونیشیا، ملائیشیا سنے سارے ملک اک تھاویں کھلو کے نعرۂ رسالت لان گے تے گستاخاں دی ماں نہ مر جائے تے کہنا۔ اللہ سانوں اکٹھے ہون تے اس ایمانی تقاضے نوں پورا کرن دی توفیق عطا فرمائے۔ ایہدے نال نال میں ابصار عالم اتے ہوئے حملے دی وی مذمت کردا ہاں۔ حکومت خورے کیوں آزاد میڈیا دی اہمیت توں غافل ہو کے اپنے پیراں اتے کہاڑی مار رہی ہے؟ رب تعالیٰ حکومت نوں چنگے دی توفیق دے نال نال سانوں سچا مسلمان بنن دی ہمت دیوے۔ اجازت دیو، رب راکھا۔